بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون اچھی نسبت نال قرآن لوگوں اعلی ناسبت منسوب جڑے اس نو سینے لاگے گر او رب دے خاص محبوب تے ایدے وچ ضوابط زندگی دے زندہ رہن دے سب اسلوب یارو جنہ قرآن دے نال پیار کیتا اوہ بندے رب نو مطلوب مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ بڑے ہی خوش نصیب ہو کہ رمضان مبارک دیاں بابرکت رحمت والیاں برکت والیاں مغفرت والیاں بخشش والیاں سعادت والیاں گھڑیاں دندر اللہ رب العالمین نے شانو نماز تراویح دندر مکمل قرآن پاک دی تلاوت سماعت کرن دا موقع عطا فرمایا۔ میں دعا گو ہاں جن حضرت حافظ صاحب نے قرآن پاک سنایا اور جن نمازی احباب نے سماعت کیتا، اللہ رب العالمین ایک ایک حرف قبول فرما کے نجات دا سبب بنا دے اور اس حدیث دا مصداق بنا دے الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ۔ رمضان دا روزہ اور قرآن کل قیامت والے دن صاحب روزہ اور صاحب قرآن دے حق دے اندر سفارش کرنگے۔ اللہ رب العالمین انہاں دوواں دی سفارش قبول کر کے صاحب روزہ اور صاحب قرآن نو جنت دا داخلہ نصیب کر چھڑے۔ دعا کرو اللہ سانو بھی انہاں چ شامل فرمائے، ٹھلے ٹھلے بول دے ہو، اللہ سانو بھی انہاں لوگاں میں شامل فرمائے۔ حضرات قرآن پاک بڑی عظیم کتاب ہے۔ تکمیل قرآن پاک دا سلسلہ ہے۔ میں اسی حوالے نال قرآن پاک دیاں دو آیات سورہ یونس دی آیت نمبر 57 اور 58 تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ رب العالمین نے ان آیات دندر قرآن پاک دیاں خوبیاں اعزاز اور صاحب قرآن نو ملن والی عزت دا تذکرہ فرمایا۔ اگر دو لفظاں دے اندر اس بات نو بیان کیتا جائے تے انج کہہ لو جڑا بندہ اللہ دے قرآن نال جڑ جاندا ہے او دنیا کائنات دیاں ساریاں بھلائیاں اپنی چوڑی دے اندر پا لیندا ہے۔ جڑا قرآن پاک نال پیار پا لیندا ہے اللہ انہوں دنیا دے اندر بھی عزت عطا کردا ہے، کل قیامت والے دن بھی عزت نال نوازے گا۔ بس انشاءاللہ اج دی اس بابرکت رات دے اندر رمضان مبارک دی تکمیل قرآن محفل دے اندر
دو آیات دا تانوں ترجمہ سنانا ہے، پھر انشاءاللہ اجازت لے لینی۔ محترم بھائی مولانا معتصم الہی حنیف صاحب، مولانا حافظ ابتسام الہی صاحب اور مسجد نمازی جماعتی احباب، تسی دیکھ رہے ہو پیارے بھائی محترم یاسر بٹ صاحب حفظہ اللہ تعالی، دیگر احباب، اللہ سب دا آنا مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ قرآن پاک محبت کیجئے، قرآن پاک نل جڑ جائیے، قرآن پاک نل اللہ بڑیاں برکتاں عطا کرے گا۔ سنو ذرا اللہ دا قرآن۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ ترجمہ سماعت فرمانا، اللہ فرماتے ہیں اے کائنات دے لوگو، یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم، اے کائنات دے لوگو تواڈے رب دے ولوں تواڈی طرف ایک نصیحت آئی ہے، یعنی قرآن پاک اللہ دی طرفوں میرے تواڈے وال نصیحت بن کے آئے۔ قرآن پاک دا ایک ایک لفظ نصیحت ہے، قرآن پاک دی ایک ایک آیت نصیحت ہے، قرآن پاک دی ایک ایک سورت نصیحت ہے۔ اللہ تعالیٰ نے اپنے پیغمبر نو فرمایا وَذَكِّرْ فَإِنَّ الذِّكْرَىٰ تنفع المؤمنین، محبوب جی اپنے امتیاں نو نصیحت کرو، تواڈی نصیحت تواڈے امتیاں واسطے نفع مند ہے۔ اتے اللہ فرماتے نے فذکر بالقرآن، فرمایا محبوب جی اپنے امتیاں نو قرآن دے نال نصیحت کرو۔ کتے اللہ فرماتے نے لینذر من کان حیا، محبوب جی اپنی زبان نبوت وچوں اپنے امتیاں نو قرآن پڑھ کے سناؤ، قرآن دے ذریعے اپنے امتیاں نو ڈراؤ۔ اسی سمجھ لے مردہ فوت ہو گیا تے او دے تے یاسین پڑھنی ہے، یا او دی جان نکلن دے اندر مشکل ہے تے یاسین پڑھنی ہے۔ قرآن زندیاں واسطے آئے، مردیاں واسطے آیا۔ اللہ قرآن پاک دے اندر وعدے فرما رہے نے، اپنے پیغمبر نو مخاطب کر کے فرما رہے نے لینذر من کانا حیا، فرمایا سونیو اس قرآن دے ذریعے زندہ لوگاں نو ڈرائیے، زندہ لوگاں نو آگاہ کیجئے۔ ایک قرآن زندہ لوگاں واسطے نصیحت بن کے آئے۔ صدقے جاواں قربان جاواں نبی پاک نے الصلاۃ والسلام دے سینہ پاک تے اتن والا قرآن دس دے، فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم، اے کائنات دے لوگو تواڈے رب دی طرفوں قرآن ایک نصیحت بن کے آئے، یعنی قرآن پاک دی آیتاں بندے دی زندگی بدل دیندیاں نے۔ قرآن پاک سن کے بندہ اپنی زندگی دے اندر انقلاب لے آ سکدے۔ میں تانوں ایک واقعہ سناواں تواڈا ایمان تازہ ہوئے۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد، ٹلے ٹلے بولو نا، محبت نال بولو، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں نبی پاک دی حدیث سنان لگا، آپ دی حدیث سنن تو پہلا جاگ جو درا نظراں اٹھا کے میرے وال تکو، سستی اتارو، اے نبی پاک نے الصلاۃ والسلام دی ذات پاک تے درود پاک پڑھو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سناواں، پھر کو سبحان اللہ۔ آواز ایک جگہ تے بڑی سونی ہوگی سی، دوبارہ کوٹ دیتی جے۔ حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سناواں، حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سناواں، حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سناواں،
میں پڑھدا ہی پڑھدا دنیا تو جاواں بلکہ میں کہواں نعتاں سونے دیاں نعتاں سونے دیاں باتاں سونے دیاں پڑھ پڑھ سناواں میں پڑھدا ہی پڑھدا میں پڑھدا ہی پڑھدا میں پڑھدا ہی پڑھدا دنیا تو جاواں حدیثاں سونے دیاں اور بڑا پیار دا جملہ جی امام تادا کریا دے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے لوکی گلے وچ لوکی گلے وچ پٹے پا کے پھر دے میں سنت دی مالا گلے وچ سجاواں لوکی گلے وچ لوکی گلے وچ پٹے پا کے پھر دے میں سنت دی مالا گلے وچ سجاواں پڑھدا ہی پڑھدا پڑھدا ہی پڑھدا پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں اور گل آئیے تے جمرن محبت اظہار کر دیاں اللہ سونا مینوں مدینے لے جاوے اللہ توانوں بھی لے جاوے تے مینوں بھی لے جاوے تے بٹ صاحب دی قیادت وچ لے جاوے اللہ سونا سانوں مکے لے جاوے اللہ سونا سانوں مدینے لے جاوے اوتھے سجدے پہ کے تے رب نوں مناواں اوتے سجدے پہ کے تے رب نوں مناواں حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے مکہ شہر میرے پیغمبر علیہ صلاۃ و سلام اپنے گھر دے سین دے اندر تشریف فرمانے رحمت کائنات نے صلاۃ و سلام بیٹھے نے اس دوران عثمان بن مدعون حلے تک کلمہ پڑھ کے مسلمان نہیں سی ہوئے میرے پیغمبر دے سامنے تو گزرے نے آپ فرماتے نے عثمان آجا میرے کول آ کے بیٹھ جاؤ عثمان چل دے نبی پاک دے کول آئے فرماتے نے نبی پاک نے صلاۃ و سلام نے میرے نال گلاں کرنیاں شروع کر دیتیاں ہن گلاں کر دیاں نبی پاک نے صلاۃ و سلام تے وحی دی کیفیت تاری ہوگی میرے پیغمبر نے اپنا رخ انور آسمان وال اٹھا رہا ہے آسمان تو نبی پاک نے صلاۃ و سلام دیاں نظراں زمین والانیاں شروع ہو گیاں ایک جگہ تے لے آ کر کے میرے پیغمبر نے اپنیاں نظراں جما دیتیاں نے گاڑ دیتیاں نے انج نبی پاک نے صلاۃ و سلام تشریف فرمانے جویں سامنے کو بندہ گل کردا پے آپ دی گل بڑی توجہ دے نال سن دے پے نے کچھ دیر تو بعد آپ نے پھر اپنا رخ انور آسمان وال اٹھایا میرے پیغمبر وحی تو فارغ ہوئے نا عثمان کہنے لگے سونیو میں پہلے بھی تواڈے کول آ کے بیٹھا وا ان دا منظر کدی نہیں ویکھیا ان دی کیفیت کدی نہیں ویکھی میرے پیغمبر فرما دے عثمان کی ویکھیا ہی سونیو تسی پہلے آسمان وال اپنا رخ انور اٹھایا پھر زمین تے ایک جگہ تے نظراں جما دتیاں پھر آسمان وال ویکھیا گل کی ہے میرے پیغمبر فرما دے عثمان میرے کوڑے اللہ دا قاصد آیا سی سونیو اللہ دا قاصد تاجد نال پوچھن لگے سونیو اللہ دا قاصد فرمایا کہاں میرے کوڑے اللہ دا قاصد آیا سی میرے پیغمبر عثمان کہندے نے سونیو قاصد اللہ دا کی لے کر کے آیا میرے پیغمبر فرماندے نے اللہ دا قاصد اللہ دا قرآن لے کر کے آیا سی کی قرآن لے کر کے آیا میرے پیغمبر پڑھ دے نے ان اللہ یأمر بالعدل والإحسان وإيتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون نبی پاک نے اللہ دا قرآن پڑھیا کی پڑھیا ہاں بولو کی پڑھیا اللہ دا قرآن پڑھیا تے کنی آیتاں پڑھیاں ایک آیت پڑھی کنی آیتاں پڑھیاں ایک آیت پڑھی صدقے جاواں تسی تے خوش نصیب
30 پارے سنے نے اللہ دے قرآن دے مکمل سنے نے. خوش نصیب حافظ صاحب جنہ اللہ دا قرآن سنایا. اللہ اکبر اللہ. تے میرے پیغمبر نے صرف ایک آیت پڑھی ہے. عثمان بن مظعون نے صرف ایک آیت سنی ہے. فرماتے نے میں ایک آیت نبی پاک دی زبان وچوں سنیے تے میرے دل دے اندر ایمان قرار پکڑ جاندا ہے. میرے دل دے اندر نبی پاک دی محبت پیدا ہو جاندی ہے. اللہ اکبر اللہ. ویر سونےو اسی 30 پارے قرآن پاک دے سن لینے سنیا جے کدی ساڑے ایمان دے اندر مضبوطی آئی ہے کہ نہیں. قرآن سن کے ساڑی نبی پاک نال محبت ودی ہے کہ نہیں. اگر قرآن سن کے ساڑے دل دے اندر محبت پیدا ہوندی تے قرآن سنن تو پہلا جڑا سنت دا تارک سی سنت نال پیار کرن والا بن جاندا. اگر قرآن سنن دے بعد ایمان تے اثر انداز ہوندا قرآن. اللہ فرماتے نے انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا. اللہ فرماتے نے مومناں دے سامنے جدوں میرا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل ڈر جاندے نے تے قرآن سن کے انہاں دے ایمان ود جاندے نے. قرآن سن کے دل کمب جاندے نے تے ایمان ود جاندے نے. ماشاءاللہ علاقے دی محبوب شخصیت خطیب اسلام حضرت مولانا قاری سیف اللہ توحیدی صاحب تشریف لے کے آئے. اللہ تعالیٰ انہاں دانا مبارک بنائے. میں ایک بڑی وڈی گل سمجھان لگا. 2 گھنٹے بھی تقریر کرانا نو چوڑے ہوئی نکلنا ہے جو میں تانوں دسن لگا. اللہ دا قرآن کہندا ہے کہ میرا ذکر جتھے کیتا جائے قرآن پڑھیا جائے تے قرآن سنن والیاں دے دل کمب جاندے نے تے ایمان ود جاندے نے. تے اسی ماشاءاللہ پورا قرآن سنے ہیں. کدی محسوس ہویا کہ قرآن دی آیت سن کے ساڈا دل ڈریا ہوئے؟ کدی محسوس کیتا ہے کہ قرآن دی آیت سن کے ساڈا ایمان ودیا ہوئے؟ جی اگر ان دی کفیت بنی ہے پھر مبارک ہوئے. تیرے کوڑے او ایمان ہے جس ایمان دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر کیتا ہے. ویسے تو ایماندار ہون دا سارے ہی دعویٰ کر دینے. وہابی بھی دیوبندی بھی بریلوی بھی تے چوتھی قوم تے ماشاءاللہ وہ کہندے نے جی پکے مومنہ. ایمان صرف گلی باتی ایمان نہیں ہوندا. میں کہندا ہوں نواں ایمان ہوئے بندے دے اندر تے ایمان دسدا ہے میں ہے گا واں. ایمان ہوئے تے ایمان بولو دسدا ہے. کیویں بندہ شرک کر لگے نا تے ایمان کہندا ہے شرک کرنا. بندہ رسم و رواج تے بدعات وال جاوے بندے دا ایمان ادھر جان دیندا. بندہ حرام کھان لگے تے ایمان حرام کھان دیندا. بندہ بے حیائی وال جاوے تے ایمان بے حیائی وال جان دیندا. سوچئے غور کیجئے اندازہ لگائیے. عثمان بن مظعون رضی اللہ عنہ کو قرآن پاک دی ایک آیت سنن تو پہلا کافر سن. جدو نبی پاک دی زبان وچوں صرف ایک آیا مبارکہ سنیے فرماندے نے میرے دل دے اندر ایمان قرار پکڑ جاندا ہے اور میرے دل دے اندر سونے محمد دی محبت پیدا ہو جاتی صلی اللہ علیہ وسلم. پھر قرآن پاک نال یاری لائی ایسی لگائی. سنیا جدرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے پیارے صحابی حضرت عثمان رضی اللہ عنہ ایک آیت سن کے قرآن دے بھی دیوانے بن گئے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بھی دیوانے بن گئے. نبی پاک مکیوں کی ہجرت کر کے مدینہ پاک آ گئے. عثمان بھی مدینہ پاک آ گئے. ایک دن انہاں دی بیوی چل دی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئی. کہن لگی سونےو عثمان نو کچھ سمجھاؤ نا. ہر وقت اللہ دے قرآن دیاں تلاوتیں کردا رہندے. ساری رات مصلی تے کھڑا ہو کے
اللہ دا قرآن ہی پڑھدا رہندا ہے مینوں ٹائم ہی کوئی نہیں دیندا یعنی قرآن پاک نے ایسیاں یاریاں لائیاں نے سارا کچھ چھڈ دتا ہے اللہ دے قرآن نال جڑ گئے نے ویر سونیو رمضان دا مہینہ ہے یہ دا مطلب ہے نہیں رمضان دے اندر قرآن سننا بھی ہے تے قرآن پڑھنا بھی ہے رمضان گیا تے قرآن بند ہو گیا بلکہ رمضان گیا تے مسلمان بھی رمضان گیا تے مسلمان بھی انج دا مسلمان نہیں بننا قرآن پاک نال پکیاں یاریاں لائیاں نے قرآن پاک نال سچیاں محبتاں لانیاں نے اللہ کو اکبر اللہ وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کرے رفت بلندی اس وچ غاسل کریا کرے جو لڑ لگیاں او گو سجنا تریاں نے جو لڑ لگیاں او گو سجنا تریاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے اللہ دے قرآن دیاں کیا باتاں نے اللہ دے قرآن دیاں کیا باتاں نے جنوں منیا جنہ دیاں جماعتاں نے دل تے کردہ اثر تسیراں بڑیاں نے دل تے کردہ اثر تسیراں بڑیاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم کائنات دے لوگوں قرآن ایک نصیحت بن کے آئے یہ صرف چادراں تے لکھ کے پان واسطے نہیں آیا صرف کاغذاں تے لکھ کے لٹکان واسطے نہیں آیا یہ صرف مردیاں تے پڑھن واسطے نہیں آیا یہ صرف جناب ختم تے پڑھن واسطے نہیں آیا اللہ فرماتے ہیں قرآن ایک نصیحت بن کے آیا ہے کی بن کے آیا ہے نصیحت بن کے آئے آؤ قرآن کو نصیحت حاصل کریے ایک ایک آیت قرآن دی میں تانوں نصیحت کر دی پئیے سنیا جی اللہ دا قرآن میں اللہ دا قرآن پڑھا تہاڈا ایمان تازہ ہوئے اللہ فرماتے ہیں لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآت المال علی حبہ ذوی القربى والیتامی والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب واقام الصلاة وآت الزکاة والموفون بعہدہم اذا عاہدوا والصابرین فی البأساء والضراء وحین الباس اولئک الذین صدقوا واولئک هم المتقون ایک آیت اللہ نے کئی نصیحتاں کر دیتیاں نے ترجمہ سن سماعت فرمانا اللہ فرماتے ہیں نیکی اس چیز دا نام نہیں تو اسی مشرق والمو کر لو مغرب والمو کر لو بلکہ نیکی اس چیز دا نام ہے اللہ دی ذات تے ایمان لے آندا دے اللہ دے فرشتیاں تے ایمان لے آندا دے آخرت تے ایمان لے آندا دے اللہ دے نبیاں تے ایمان لے آندا دے سنیا دے قرآن پاک دیاں نصیحتاں اللہ کو اکبر صرف روزے رکھ لینے کافی نہیں صرف
तरावियां पढ़ लेना ही काफ़ी नहीं, सिर्फ सहरियां ते इफ्तारियां दा तमाम कर लेना ही काफ़ी नहीं। कुरान होर भी बड़ियां नसीहतां करदा पे। अल्लाह फरमाते ने वा आतल माला अला खुब्बिगी ज़विल कुरबा, फरमाया अल्लाह ताला ने जिहड़ा तुहानू माल अता कीता है, जिहड़ा तुहानू बड़ा महबूब लगदे, जिहड़ा तुहानू बड़ा प्यारा लगदे, जिहड़ा तुहानू बड़ा चंगा लगदे, फरमाया उस प्यारे माल विचों अपने रिश्तेदारां ते खर्च करना है। किन्ना ते खर्च करना है? रिश्तेदारां ते। ईद सिर ते आ रही, अल्लाह ने सानू सहूलतां दित्तियां ने। साडी शेफ अलमारी विच 20-25 सूट इस्त्री करके टंगे हुए ने। ते ये जरूर सोचना है तेरे चाचे दे घर दे अंदर, तेरे ताए दे घर दे अंदर, तेरी फुफो दे घर दे अंदर, तेरी खाला दे घर दे अंदर, तेरे भतीजे भतीजियां, तेरे भाणजे भाणजियां, तेरे अजीजो अकारब, तेरे रिश्तेदार, उन्हां दे हालात कैसे ने। जिथे अपने बेटे वास्ते 4 सूट सिलाए ना ईद दे, तेरा हक बनदा है उथे अपने भतीजे दा भी ख्याल कर। उथे तेरा हक बनदा है अपने यतीम भाणजे दा भी ख्याल कर। तेरा हक बनदा है उथे अपने गरीब रिश्तेदार दा भी ख्याल कर। अल्लाह अकबर, अल्लाह सदके जावा। दीन सिर्फ इबादत दा नाम, सिर्फ नमाज़ां दा नाम दीन नहीं, सिर्फ रोज़ियां दा नाम दीन नहीं। कुरान दी नसीहत सुनो। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे सीना पाक उतरन वाला कुरान दस दे। अल्लाह फरमाते ने अपने करीबी रिश्तेदारां ते खर्च करना है। ते किवें खर्च करना है? सुने अजे सही बुखारी दी हदीस, नबी पाक ने सलातो व सलाम हजरत अनस रज़ियल्लाहु ताला बयान करदे ने, जदों कुरान पाक दी चौथे पारे दी पहली आया मुबारका नाज़िल हुई ना, लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून व मा तुनफिकू मिन शैइन व इन्नल्लाहा बिही अलीम। फरमाया अल्लाह फरमाते ने अल्लाह दे रस्ते दे अंदर ओही खर्च करना है जिहड़ा तुहानू सब तो ज्यादा महबूब लगदा है। ते रब हर चीज नू जानदा है जो तुसी करदे हो। अल्लाह अल्लाह नबी पाक ने कुरान पाक दी आयत पढ़ के सहाबा नू सुनाई ना। ते मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा विचों सैयदना हज़रत अबू तलहा अंसारी रज़ियल्लाहु ताला खड़े हुए, कहन लगे सोनियो फलां जिहड़ा बाग मदीने दा मस्जिद नबी दे बिल्कुल सामने, ओ मैनू अपने सारे माल विचों प्यारा है, ओ मैं अल्लाह दे रस्ते दे अंदर वक्फ कर छड़िया है। ते मेरे पैगंबर ने पता की फरमाया, आप फरमाते ने अबू तलहा इंज करना, ए जिहड़ा बाग है तो अपने चाचे दे पुत्रां दे अंदर तकसीम कर दे, अपने चाचियां दी औलाद दे अंदर तकसीम कर दे। अल्लाह दी कसम मेरे पैगंबर दे साहबी ने अपना ओ कीमती बाग अपने चाचे दी औलाद दे अंदर तकसीम कर दिता है। मेरे पैगंबर दा कहना मान के ते कुरान भी एको कहता है वा आतल माला अला खुब्बिगी, ईमान लियाने ते सहाबा जैसा लियाने। इधर कुरान उतरदा सी, उधर सहाबा कुरान पाक दी आयत दी तफसीर बन के वखा देंदे सन। वा आतल माला अला खुब्बिगी ज़विल कुरबा वल यतामा, यतीमा ते खर्च करने, यतीमा ते खर्च करना। वीर सोनियो ईदां आंदियां ने, अल्लाह दी कसम सब तो ज्यादा ईद दे मौके ते कमियां महसूस करते ने ते यतीम कमियां महसूस करते ने। इन्हां यतीमां दे दुखड़े वंडा लिया कर, इन्हां यतीमां नाल प्यार कर लिया कर, इन्हां यतीमां नाल मोहब्बत कर लिया कर। मेरे पैगंबर ने फरमाया आना वकाफिलुल यतीम फिल जन्नति हाकदा, यतीम नाल प्यार करने वाला कल क़यामत वाले दिन मेरे नाल इंज होएगा जिवें मुहम्मद दियां 2 उंगलियां कठियां ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। ईदां उत्ते प्यारियां नू प्यारे याद आउंदे ने, ईदां उत्ते प्यारियां नू प्यारे याद आउंदे ने। दे के जुदाइयां जेड़े प्यारे छड़ जांदे ने, प्यारे छड़ जांदे ने। औलादां नू मापियां दी
یاد ستوندی ہے اولاداں نو ماپیاں دی یاد ستاندی ہے ہو گیا گھر سنجا نما نظر آندی ہے خالی مکان پہ وڈ وڈ کھاندے نے خالی مکان پہ وڈ وڈ کھاندے نے دے کے جدائیاں جدوں پیارے چھڑ جاندے نے پیارے چھڑ جاندے نے ایتاں اُتے پیاریاں نو پیارے یاد آندے نے دے کے جدائیاں جدوں پیارے چھڑ جاندے تیاں نمانیاں لک لک روندیاں دل والے دکھڑے نہ کسے نو سناؤندیاں تیاں نمانیاں لک لک روندیاں دل والے دکھڑے نہ کسے نو سناؤندیاں رو رو کے اکھیاں دے رو رو کے اکھیاں دے انجو سک جاندے نے رو رو کے اکھیاں دے انجو سک جاندے نے دے کے پیارے جیدوں دے کے جدائیاں جیدوں پیارے چھڑ جاندے ماں باپ والا ویرو رشتہ عظیم قبر تے رو پہ سونے محمد کریم ماں باپ والا ویرو رشتہ عظیم قبر تے رو پہ سونے محمد کریم ٹر جان ماپے جیدو ٹر جان ماپے جیدو مڑ کے نہ آندے نے ٹر جان ماپے جدو مڑ کے نہ آندے نے ایداں اُتے پیاریاں نو پیارے یاد آندے نے ایداں اُتے پیاریاں نو پیارے یاد آندے نے اللہ تعالیٰ یتیمان محبت کرن دی توفیق عطا فرمائے ایک قرآن دی نصیحت قرآن نصیحت بن کے آئے اللہ اکبر اللہ حضرات آئیے اگے اللہ رب العالمین فرماندے نے فرمایا والیتاما والمساکین فرمایا غریباں دا خیال رکھنے غریباں تو نفرت نہیں کرنی غریباں نال پیار کرنا ہے غریباں نال کی کرنا ہے ایک قرآن دی نصیحت ہے غریباں نال کی کرنا ہے میرے پیغمبر غریباں دے نال بیٹھیا کر دے سے نبی پاک غریباں دی محفل دے اندر بیٹھ دے سن اور آپ دعا بھی کریا کر دے سن اللہم احیینی مسکینا و امیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اللہ دی قسم جڑا بندہ غریب تو نفرت کر دے او دین تو دور ہو جاتا ہے میں ویکھے اپنی زندگی دے اندر غریباں تو نفرت کرنے والے دین تو دور ہو جاندے نے کیونکہ حماقت آ جاندی ہے یہ کہندے نے ساڈا سٹیٹس نہیں رلدا کہ اسی مسجد اندر غریباں دے نال کھڑے ہو کے نماز پڑھیے غصہ نہ کریا جے مسجد اندر چودھری بندے کاٹی آندے چودھری بندے حماقت ہے نا مال دی میں کسی دی مال دی توہین نہیں کرنا چاہتا کسی دی دولت دی توہین نہیں کرنا چاہتا پیسہ آیا تے دین تو دور چلا گیا غریب بندیاں نو کیڑے مکوڑے سمجھن لگ گیا اللہ رب العالمین غریباں نال پیار کرن دی توفیق عطا فرمائے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کسے صحابی نبی پاک کول آئے کہنے لگے سونیو میں کماندا رہنا وا تے میرا چھوٹا بھرا سارا دن تواڈے کول بیٹھا رہندا ہے تے میں کمائی کر کے لینا اے کھا جاندا ہے اے کردا کردے کچھ نہیں میرے پیغمبر فرماندے نے اللہ تعالیٰ امت دے غریباں تے انہاں لوگاں دی وجہ کر کے تانوں رزق عطا کردا ہے اللہ امت دے غریباں دی وجہ کر کے امیراں نو دولت تے رزق عطا کردا ہے قرآن دی نصیحت ہے ویر سونےو غریباں نال پیار کریا کرو ماڑے لوگاں نال محبت کریا کرو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرمان دینے والی یتاما والمساکین وابن السبیل فرمایا مسافران دا خیال کرنے رائیاں دا مسافران دا اللہ دے رستے دے نکلنے والے سوال کرنے والے اور نہ سوال کرنے والے جڑے
ہے जनाब जरूरतमंद ने लेकिन सवाल नहीं करते, घर आटा कोई नहीं, अल्लाह दी कसमें पानी पी के रोजा रख लेंदे ने, किसी अगे हाथ दराज नहीं करते। अल्लाह फरमाते ने ऐसे लोगों का ख्याल करने ते ओ लोग जेड़े गुलामी दे अंदर ने, आज़ादी चाहते ने, उन्हां दे मामले दे अंदर मदद करनी है। अगे फरमाया वा अकामस्सला व आतज़ ज़कात, कुरान दियां नसीहतां, फरमाया नमाज पढ़नी है, की करना है? हाँ बोलो की करना है? नमाज पढ़नी है ते सिर्फ रमजान में पढ़नी है, नमाज पढ़नी है ते सिर्फ 12 महीने पढ़नी है इंशाअल्लाह। वो कहदा मुसलमान है जड़ा एक महीने दा मुसलमान, मुसलमान होंदा है जड़ा सारा साल ही, सारी जिंदगी ही। या अय्युहल्लज़ीना आमनू तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। फरमाया ईमान वालो अल्लाह कोलो डर जो जिवें डरन दा हक है, तो तुहानू मौत इस हालत दे अंदर आए कि तुसी मुसलमान हो। अल्लाह को अकबर ते हुण मौत दा कोई पता नहीं किथे आ जानी ते किदों आ जानी। ए महीने डेढ़ विच ना कुछ वाकयात होए ने। मेरे मामूजाद भाई बिल्कुल ठीक ठाक 9 बजे लेटे ने ते 9:30 बजे अल्लाह नू प्यारे हो गए। 20 दिन पहले मेरे मामूजाद दी बेटी, मामूजाद सी मेरी मामूजाद बहन, बेटे नाल इंज बैठियां गल्लां कर रही सन, गल्लां करदियां गिरियां ने ते 2 मिनट बाद अल्लाह नू प्यारियां। अल्लाह उन्हां दी मगफरत फरमाए। ते किस दिन साढ़े बारे भी इंज ही किसी ने कहना जी हुणी इत्थे बैठे सन, हुणी गल्लां कर रहे सन, असां भी इंज ही टुर जाना है। किस मान ते रब तो दूर आ, किस मान ते नमाज़ां छड्डी फिरने आ, किस मान ते रब नू भुलाई फिरने आ। जिन्ने मर्जी कमा ले घर शीशे दे बना ले, जिन्ने मर्जी सजा ले घर शीशे दे बना ले, सोने चांदी दे लवा ले पावे गेट बंदिया, जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया, जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया। कम ज़र नहीं आने छड़ पाप कमाने, सापल दे परौने नहीं मुड़ के आने, कम ज़र नहीं आने छड़ पाप कमाने, सापल दे परौने नहीं मुड़ के आने। जाना खाक परशी उते लेट बंदिया, जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया। जिन्ने मर्जी सजा ले घर शीशे दे बना ले, सोने चांदी दे लवा ले पावे गेट बंदिया, जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया, जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया। और यारी रब नाल लाले चेहरे सुन्नत सजा ले, सीने कुरान लगा ले अपनी बना ले, यारी रब नाल लाल सीने कुरान लगा ले, चेहरे सुन्नत सजा ले गल अपनी बना ले। तेरा लगना ही रब अगे केस बंदिया, जाना एक दिन मिट्टियां दे, जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया। और काबू नफ्स उत्ते पावी वेखी लुटिया न जावी, ए गल ना भुलावी फिर ना पछतावी, ए गल ना भुलावी फिर ना पछतावी। जिदों चुग गईयां चिड़ियां खेत बंदिया, जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया। फरमाया वाका मसला नमाज पढ़नी, दुनिया दे माल दे पिछे लग के रब दा दरवाजा नहीं छड़ना, नमाज दा पाबंद बन जाना, 5 वक्त दा नमाजी बनने। अगे अल्लाह फरमांदे ने वा आत ज़कात, ज़कात अदा करनी अपने माल दी। की करनी है? ज़कात अदा करनी। की करना है?
یہ قرآن دی نصیحت ہے. اسی 100 روپیہ کمانے ہاں تے 100 دے وچوں 2.5 روپیے ساڈے بولو انہاں تے یتیماں دا حق ہے، غریباں دا حق ہے، بیوہ عورتاں دا حق ہے، رائیاں مسافراں جڑے دین دے رستے وچ نکلے انہاں دا حق ہے. یہ 2.5 روپیے ساڈے. او بولو اگر مسلمان اس بات نو سمجھ لوے نا اللہ دی قسم ساڈے معاشرے دے اندروں غربت ختم ہو جائے. بندہ 100 کماندا ہے تے 100 دے روپے دے وچوں 2.5 روپیے ساڈے. اور یاد رکھیا جے جڑا بندہ زکات نہیں ادا کردا نا کل قیامت والے دن ایدے جڑا مال ہے نا اللہ اکبر اللہ ایدی جڑی زکات تو بغیر مال ہے اس مال دی زکات نہیں دیتی قیامت والے دن شاپ بنا کے ایدے گلے دن لٹکا دیتا جائے گا. یہ شاپے نو ڈنگ مارے گا ایک کہے گا تو کون ہے کس جرم دی سزا ہے کہندا میں تیرا مال ہوں میں تیرا خزانہ. اللہ اکبر یوم یحما علیہا فی نار جہنم فتقوی بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. اللہ فرماندے نے انہاں دے مال دیاں تختیاں بنا لیاں جان گیاں اگ دیاں تختیاں بنا کے انہاں نو داغیا جائے گا انہاں دیاں پشتاں تے تختیاں لگائیاں جان گیاں تے کیا جائے گا اے تیرا مال ہے جڑا زکات نہیں سے ادا کردا. اللہ اکبر قرآن دی نصیحت ہے نماز پڑھنی ہے زکات ادا کرنی ہے. لو گل مک چلی ہے میں اپنی بات کسے پاسے لاواں. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا. فرمایا اپنے کیتے ہوئے وعدے پورے کرنے نے وعدے پورے کرنے نے اپنے وعدیاں دی وفا کرنی ہے اپنے وعدیاں دا پیرا دینے. اللہ اکبر اللہ کیویں دینے میں تانوں ایک بخاری پاک دی حدیث سنانا وا. نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا ایک مسافر بندہ سمندروں پار چلا گیا رحمت کائنات نے صلاۃ و سلام فرما دینے ایک مسافر بندہ سمندروں پار چلا گئے نو ضرورت پہ گی. ایک بندے کوڑے چلدا گیا کہن لگیا مینوں کچھ پیسے چاہیے دینے تے کہندا کوئی ضامن ہے کہندا میں مسافر پردیسی بندہ ضامن تے ہے کوئی نہیں. کہن لگیا کوئی ضمانت لے آ میں تینوں پیسے دے دینا. یہ کہندا میں مسافراں تے رب دے منن والا میرا ضامن اللہ ہے میرا ضامن اللہ ہے. تے اگلا بندہ بھی کوئی پکا مسلمان سی رب تے پکا یقین سی انہیں پیسے کٹے دیتے وعدہ طے ہو گیا فلان دن واپس کر دیاں گا. ادھر کردہ واپس کرن دا وعدے دا ٹائم آیا او ادھر لے کنارے ادھر لے کنارے انہوں کو سواری نہ ملی انہیں کی کیتا ہے کہ لکڑی لئی او دے اندر دینار جڑے سن بند کیتے تے دریا دی یا سمندر دیاں لہراں دے سپرد کیتا. کہنے لگیا مالکہ سونیا میں اپنا وعدہ نبھا دیتا ہے اللہ سونیا میں اپنی طرف حق ادا کر دیتا ہے تے میری خواہش ہے میری دعا ہے اللہ وعدے دے مطابق اے او دی امانت او دے تک پہنچ جائے. دوسرا بندہ ادھر کنارے تے بیٹھا جدوں شاماں پئیاں نا کہنے لگا لگدا دال آ گیا اللہ دا نام لے کے دھوکھا کر گئے کیونکہ اج کل رب دے نام تے ہی دھوکھا چلدا ہے رب دے نام تے ہی فراڈ چلدا ہے. اے جان لگیا نا تے ایدی اس لکڑ تے نظر پئی کہنے لگے ہن چلاتے ہاں اے لکڑ تیر دی آ رہی ہے نو اٹھا لینا تے گھر لے جانا جا کے اگ بالاں گے گھر دے اندر کام آئے گی. گھر جا کے نا انہیں کلاڑی ماری تے او جڑے دینار سن او وچوں نکل آئے تے نال پرچی بھی نکل آئی. اللہ دے بندیا میں اپنے وعدے دے مطابق اس کنارے تے آیا سا لیکن کشتی نہیں ملی لیکن میں اللہ دی سپرد اے معاملہ تیرے کر رہا ہاں اگر پہنچ جائے تے اللہ خیر کرے نہ پہنچ سکیا تے میں دوبارہ تیرا کردہ تیرے تک پہنچا دیاں گا. یہ بڑا راضی ہویا. انہیں دوسرے دن جناب دوبارہ کشتی دی جناب سواری کی تھی چلدا اپنے بھائی کوڑے پہنچیا
تے کہن لگیا بھائی جان آ تہاڈا کردا ہے کل مینوں کشتی نہیں ملی اے میں تہاڈے تک پہنچان واسطے آیا تے کہن لگیا جڑا تو کردا دتا سی کدی ضمانت نال دتا سی کہن لگیا اللہ دی جڑا تو کردا لیا سی کدی ضمانت نال لیا سی کہندا اللہ دی ضمانت نال لیا سی کہن لگیا پھر اس اللہ نے جڑے تیرے پیسے سن میرے تک پہنچا دیتے اللہ والموفون بعہدہم اذا عاہدوا اللہ دی قسم قرآن دی نصیحت تے اپنے وعدیاں دے وفادار بن جو اللہ اکبر اللہ اگے اللہ فرماندے نے والصابرین فی البأساء والضراء وحین الباس فرمایا کوئی تنگی بن جاندی ہے جنگ دا موقع بن جاندے لڑنا پہ جاندا ہے دشمن طاقتور تو اسی کمزور ہو تے جنگ دے موقع تے استقامت دا مظاہرہ کرنے کا دا مظاہرہ کرنے جنگ لگ جائے تے کی کرنا ہے نفری ویک کے دوڑنا انج کرنا ہے جویں صحابہ نے استقامت دا مظاہرہ کیتا سی ادھر 313 ادھر ہزار دا لشکر 313,000 نو ویک کے ڈولے آج بھی ایران بہانہ ہے پاکستان نشانہ ہے ایران پاکستان نشانہ ہے بڑی گیم چل رہی ہے لیکن الحمدللہ پاکستان دی بنیاد لا الہ گاج کے بولو لا الہ پاکستان کا مطلب کیا ہاں انشاءاللہ پاکستان سلامت رہے گا تا قیامت رہے گا انشاءاللہ ہاں پاکستان دے اندرونی بیرونی دشمنان دے عزائم انشاءاللہ خاک دے اندر مل جان گے پاکستان چمکدا رہے گا دمکدا رہے گا اور پاکستان دی بنیاد رمضان دے اندر ہی رکھی گئی اللہ اکبر اللہ اس وقت دنیا کفر پاکستان دی طرف پیڑیاں نظرہ لگا کے بیٹھے انشاءاللہ کی ہویا ساڑھے کولے ڈالر کوئی نہیں زیادہ ساڑھے کولے پاؤنڈ کوئی نہیں زیادہ لیکن ساڑھے کولے توحید دی دولت موجود ہے اللہ دی رحمت نال پاکستان دا بچہ اسلام دا تحفظ کرنے واسطے تیار ہے پاکستان دا دفاع کرنے واسطے تیار انشاءاللہ تیار ہو انشاءاللہ اور ایک اور تو انہوں مشورہ دیاں اے سیاستدانہ دے پیچھے لاکے اپنے اداریاں دے بارے منفی پروپیگنڈے نہ کریا کرو دیکھو جنہ ملکان دے اندر فوجاں کمزور نے انہاں ملکان دے کی حالات ہو گئے نے آج اسی اپنے گھران دے اندر چین تے آرام دی نیند سونے ہاں اللہ دی قسم پاکستان دا دفاع مضبوط ہے کو الحمدللہ ساڑھے فوجی جوان ساڑھیاں سرحداں دے پہرے دار ساڑھے محافظ اپنیاں جانا تے کھیل کر کے الحمدللہ وطن عزیز دی حفاظت کر رہے ہیں اور انشاءاللہ اسی بھی انہاں اپنے پراوان دے نال استقامت دا مظاہرہ کرنا ہے انشاءاللہ ہاں پاکستان فوج دا ساتھ دینا ہے انشاءاللہ جیڑا بھی اسلام دا دشمن ہے اس وقت دنیا تے دو ملک ایسے نے جنہاں نو بریاں نظران الویکھیا ڈاری ہے ایک پاکستان ہے اور دوسرا سعودی عرب ہے انہاں دوواں ملکان دی طرف پیڑیاں نظران لگیاں نے انشاءاللہ قیامت تک اللہ رب العالمین انہاں دوواں ممالک دی حفاظت کرے گا اوتے حرمین شریفین نے اے پاکستان ہے جدی بنیاد اسلام تے جدی بنیاد کلمے تے جدی بنیاد توحید تے انشاءاللہ حرمین شریفین دی بھی اللہ حفاظت کرے گا اللہ وطن عزیز پاکستان دی بھی حفاظت کرے گا لیکن اسی اپنے دشمن نو پہچاننے اندرونی ہوئے برونی ہوئے دشمن دے نال نہیں کھڑا ہونا انشاءاللہ پاکستان دے محافظان دے نال کھڑا ہونے استقامت دا مظاہرہ کرنے اے بھی استقامت ہے کہ اپنے اداریاں دے نال کھڑا ہویا جائے ملک دے واسطے اسلام واسطے ختم نبوت واسطے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی نے قرآن پاک نازل کر کے میں تو انہوں نصیحت کی تھی میں قرآن پاک دی سورہ بقرہ دی ایک آیت نمبر 177 پڑھتا پیا قرآن دیا نصیحتاں سنان پانو سناندا پیا اللہ فرماندے نے اولئک الذین صدقوا جنہاں لوگاں نو اللہ تعالی نصیحت کی تھی جنہاں دے اندر خوبیاں پائیاں جاندیاں نے اللہ فرماندے نے اے کوئی لوگ سچے لوگ نے اولئک هم المتقون
نے فرمایا اے کوئی لوگ متقی نے اللہ کو اکبر اللہ چار چیزاں بیان ہوئیاں قرآن پاک دی اس آیت دے اندر چار نصیحتاں بیان ہوئیاں پہلے ایمان دی گل ہوئی پھر عبادت دی گل ہوئی پھر اخلاقیات دیاں پھر جناب پہلے نمبر تے ایمان دی گل پھر جناب اخلاقیات دی گل پھر عبادات دی گل پھر استقامت دی گل تے پنجویں نمبر تے جنہ لوگاں نے قرآن پاک دی اس نصیحت تے عمل کیتا اللہ تعالی نے انہاں دا تذکرہ فرمایا اے کوئی سچے لوگ نے اے کو متقین لوگ نے اے آیت انج لگدا ہے جویں نبی پاک دے صحابہ دی سیرت نو بیان کردی نظر آ رہی ہے سو گنے نبی دے سو گنے یار صحابہ کے اونچی کو سبحان اللہ سو گنے نبی دے سو گنے نبی دے سو گنے یار صحابہ گر دین دی پہلی پہلی بغار صحابہ گر سو گنے نبی دے سو گنے یار صحابہ گر دین دی پہلی پہلی بغار صحابہ گر علم اسلام دا دنیا تے لگ رہا گئے گر تم گردہ دے رب تو پا گئے گر لشکر حق دے لشکر حق دے او سالار صحابہ گر دین دی پہلی پہلی بغار صحابہ گر ذکر صحابہ وچ قرآن دے آیا ہے ذکر صحابہ وچ قرآن دے آیا ہے جنتی انہوں خود رب نے فرمایا ہے بے شک جنت دے حقدار صحابہ گر دین دی پہلی پہلی بغار صحابہ گر فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم فرمایا کائنات دے لوگو قرآن تواڈے کولے ایک نصیحت بن کے آئے میں قرآن پاک دی ایک آیت بڑھ کے قرآن دیاں نصیحتاں تانوں دسنیاں نے اللہ دی قسمیں جڑا بندہ قرآن پاک دی اس آیت دی تصویر تے تفسیر بن جاندا ہے وہ دنیا دے اندر بھی کامیاب ہے آخرت دے اندر بھی کامیاب ہے ماشاءاللہ تسی پورا قرآن سنیا رمضان دے اندر کم از کم اج دی رات جا کے میرے کہن تے ترجمے والا قرآن کھولنا ہے سورہ بقرہ دی آیت نمبر 177 انہوں کھولنا ہے یہ ترجمہ پڑھنا ہے یہ دی تفسیر پڑھنی ہے تے اپنی زندگی والا غور کرنا ہے کہ اس آیت دے مطابق اسی کنی کو زندگی گزاریں صرف ایک آیت پورا قرآن نہیں ایک آیت دی گل کر رہے ہیں اس آیت دے مطابق ساڑی زندگی کنی کے کیا اے آیت ساڑے دلان تے اثر کیتی ہے کہ نہیں کیا اسی اس آیت دے مطابق اپنے ایمان نو بنائے کہ نہیں اگر ایک آیت دے مطابق اسی اپنی زندگی بنا لی سمجھو دین تے عمل کر لیا پورے قرآن تے عمل کرنا تے پھر نور نالا نور ہے انشاءاللہ پھر بہارہ ہی بہارہ نے پھر رحمت ہی رحمتہ نے اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین انشاءاللہ 28ویں رات جامع مسجد عثمان اہل حدیث عثمان ٹاؤن دے اندر محترم بھائی یاسر بٹ صاحب والی مسجد دے اندر سالانہ عظیم و شان فضائل قرآن کانفرنس ہو رہی ہے جس دے اندر داعی توحید و سنت حضرت مولانا پروفیسر امین الرحمن ساجد صاحب مولانا محمد ارشد تاڑر صاحب خطیب اسلام مولانا ثاقب ربانی صاحب اور انشاءاللہ میں بھی حاضر ہوواں آخری خطاب ہوئے گا احباب بر وقت تشریف لے کے آنا 28ویں رات یعنی پرسوں آؤ گے انشاءاللہ آؤ گے تواڈے لاگے تے ہے ماشاءاللہ بٹ صاحب آپ تشریف لے کے آئے نے پیارے بھائی قاری شیف اللہ توحیدی صاحب بھی تشریف لے کے آئے اللہ انہاں دا آنا قبول و منظور فرمائے اللہ تواڈا ساریاں دا آنا قبول و منظور فرمائے جن قاری صاحب نے تانوں تراویح سنایا تراویح دے اندر قرآن سنایا اللہ انہاں دی زندگی دراز فرمائے مسجد دے امام خطیب منتظمین اللہ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے ایک ہور دعا کرو اس مسجد دے بانی حضرت ڈاکٹر محمد حنیف صاحب اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے انہاں دی اولاد نو صحیح معنی دے اندر اللہ انہاں دا صدقہ جاریہ بنائے
محتسم بھائی، ابتسام بھائی، عثمان بھائی، علی بھائی، اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور اپنے والد محترم واسطے صحیح معنی دے اندر صدقہ جاریہ بنائے۔ محمد حسین بھائی نے لکھیا جی میرے نانا ابو انہاں نو جگر دا مسئلہ ہے، اللہ رب العالمین انہاں نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین۔ اچھا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔